الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابسين فيها أحقابا ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسط بھئی ساتھی مسجد دے حال چ جنہیں بیٹھ گئے نے بس اس تو زیادہ نہ بیٹھو تاکہ حبس ہو جائے گا پھر اپنے واسطے ہی پریشانی بڑھے گی، بلکہ جنہیں مسجد اندر آ گئے ہو انہاں نال ہی حبس ہو جانا۔ اس واسطے جتھے باہر جگہ ملے اتھے بیٹھ جاؤ تاکہ مسجد دے اندر حبس نہ ہو سکے۔ حضرات ذی وقار، اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے، او دی توفیق خاص نال آج جس مقام تے جمع ہوئے ہیں دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا
اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ رمضان المبارک دا آخری خطبہ جمعۃ المبارک ہے۔ پتہ نہیں آئندہ رمضان المبارک دے مہینے دے اندر تہاڈے وچوں کوئی نہ ہوئے یا میں ہی تہاڈے اندر نہ ہوا۔ دعا کرو رمضان المبارک دے جتنے کو ایام باقی رہ گئے اللہ تعالی اینے دنوں دے اندر توفیق دے وے کہ اسیں اپنے مالک نو منا لئیے اور اللہ کو جنت لے لئیے۔ جس طرح تسی اس بات تو واقف ہو کہ اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان جہنم دے حوالے نال ہے۔ جہنم کسی گفٹ سینٹر دا نام نہیں، جہنم پھلاں دیاں وادیاں دا نام نہیں۔ اے قرآن پاک رکھ دے اگر یہ زیادہ ہو جان گے۔ جہنم کسی خوبصورت جگہ دا نام نہیں ہے، بلکہ جہنم او جگہ ہے جڑی اللہ رب العزت نے مجرماں واسطے تیار کی تھی۔ اسی نام تے بڑا سننے ہاں اور نام سن کے اسی خاموشی اختیار کر جانے ہاں۔ اسی کدی اس جملے نو سمجھن دی کوشش نہیں کی تھی، اسی کدی اس بات تے غور نہیں کیتا کہ جہنم ہے کی، وہ کتنی خطرناک جگہ ہے اور وہ کتنی دردناک جگہ ہے جن دا نام اللہ رب العزت نے جہنم رکھے ہے۔ آؤ ذرا آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر ہماتن گوش ہو کے مکمل توجہ نال اور دنیا دیاں ساریاں رنگینیاں اور خوبصورتیاں نو چھڈ کے اپنے مرنے نو اور اللہ دی عدالت اندر کھڑے ہونے نو اپنے سامنے رکھ کے غور نال تے درد دل نال توجہ نال سنو ذرا کہ جہنم ہے کی اور کتنی خطرناک اور کتنی بری جگہ ہے، جیدہ قرآن پاک اندر اللہ بار بار تذکرہ کر کے مینوں توانوں ڈرا رہے، مینوں توانوں سمجھا رہے۔ آئیے ذرا اس جہنم دے تعارف نو سمجھی، مگر تعارف تو پہلا اے بات اپنے دماغ اندر بٹھا لو کہ جہنم برحق ہے۔ ہر گندا بندہ جہنم اندر جائے گا۔ جڑا لوگاں نے سانو اس روڑے وچ پایا ہے نا، لو جی کوئی قبر دا عذاب نہیں، کوئی جہنم نہیں، آ جگ ڈٹھا مٹھا اگلا کس ڈٹھا، اے ساریاں باتاں اپنے دل و دماغ چوں نکال دیو اور اس گل نو اپنے دماغ اندر بٹھا لو کہ جہنم برحق ہے اور ہر گندے بندے نو جہنم اندر جانا پوے گا۔ بھئی ساتھی پہلے آکھیا ہے تو اڈی بہتری ہے، جنہیں اندر آؤ گے انہا حبس زیادہ ہوئے گا، پریشان ہوئیں گے، باہر بیٹھے اللہ جزا دے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، ذرا غور کرنا۔
میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام وی درود محبت نال پیار نال ذوق نال شوق نال پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینہ پاک دے نازل کھن والا اللہ دا قرآن بیان کر دے اور قرآن دس دے کہ جہنم برحق ہے۔ سورہ نبا ہے 30واں پارہ خالق کائنات دا قرآن اللہ فرما دینے ان جہنم کانت مرصادا للطاغین مآبا لابسین فیہا احقابا لا یذوقون فیہا بردم ولا شرابا الا حمیما وغساقا۔ فرمایا سنو کائنات والیو دنیا والیو، فرمایا ان جہنم کانت مرصادا، فرمایا کائنات دے لوگو جہنم گات لا کر کے بیٹھی گے، جہنم بالکل تیار بیٹھی گے، جہنم مجرمہ دے انتظار اندر بیٹھی گے۔ جب کو بندہ کسے اپنے دشمن نو مارن واسطے او دا قتل کرن واسطے بالکل تیار بیٹھ دے، ایس چوک وچوں روزانہ گزردا ہے مگر آج جو گزر نہیں سکے گا میں چوک اندر کھلو جاواں گا، جدو گزرے گا تے میں گوڑیاں مار کے انہوں ختم کر دیواں گا۔ اللہ فرماتے نے ان جہنم کانت مرصادا، فرمایا جہنم گات لا کر کے بیٹھی گے، کدو آئے شرابہ پین والا ان میں اپنے اندر سٹ لواں، کدو آئے اللہ نال شرک کرن والا ان میں اپنے اندر سما لبا، کدو آئے بدعات کرن والا ان میں اپنی آگ بچ جلا جلا کر کے راکھ بنا دیواں، کدو آئے ماں باپ دا دل دکھان والا ان میں اپنے اندر سٹ کے تباہ و برباد کر دیواں، کدو آئے سودی کاروبار کرن والا ان میں اپنے اندر سٹ کے تدیاں ہڈیاں جلا کر کے تباہ کر دیواں۔ ان جہنم کانت مرصادا، جہنم گات اندر، جہنم تیاری اندر ہے۔ اللہ اکبر۔ ہن دوسرا مقام اللہ دے قرآن دا سورہ النبا ہے، اور جناب دوسرے مقام تے سورہ جناب اللہ اکبر، اللہ توجہ کرنا، دوسرے مقام تے غور کرنا، یہ سورہ یاسین ہے۔ اللہ فرماتے ہیں ہاذی جہنم التی کنتم بہا تکذبون اصلوها اليوم بما کنتم تکفرون۔ فرمایا اے مجرمو، اے او جہنم دے پاپیو، اے او جہنم دے، اللہ قیامت والے دن فرمان گے ہاذی جہنم التی کنتم بہا تکذبون
تکذبون و ظالمو اے او جہنم تو ہاڈے سامنے خطبہ بیان کر دے تسی کہندے ایویں مولویاں روڑا پایا ہے تو ہاڈے سامنے بیان کرن والا بیان کردا تسی ہس کے تے گلاں ٹال دیندے تسی کہندے آ جگ مٹھا تے اگلا کس ڈٹھا ہاذی جہنم التی اے او جہنم جنوں تسی ٹھکرام دے رہے ہو اے او جہنم جدا تسی انکار کر دے رہے ہو اے او جہنم جدے تو تسی غافل رہ کے زندگی گزار دے رہے ہو اس لوخل یوما چلو جس جہنم چ داخل ہو جاؤ چلو جس جہنم دے گڑیاں دندر چلے جاؤ اس لوخل یوما بما کنتم تکفرون وہ جہنم نو ٹھکرانے والو آؤ چلو اج جہنم دے گڑے دندر چلے جاؤ حضرات ذی وقار خالق کائنات دا قرآن بڑیاں پیاریاں گلاں بیان کر دے جہنم تو کوئی بندہ انکار نہ کرے جہنم تو کوئی بندہ اے نہ کہے کہ میں جہنم اندر برے بندیاں نے نہیں جانا جہنم برحق ہے یہ رب دا قرآن خون میرے پیغمبر دے فرمان تے توجہ کرنا بخاری شریف اندر ویت موجود ہے میرے گھر تسان دے پیر مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے اذا مات احدکم جدو تواڈے وچوں کوئی بندہ مر جاندا ہے جدو کوئی بندہ فوت ہو جاندا ہے جدو کوئی بندہ دنیا چھڑ کر کے چلا جاندا ہے آقا فرماتے نے یعرض علیہ مقعدتہ فرمایا کائنات دے لوگوں اس بندے جو چودہ ٹکانہ پیش کیتا جاندا ہے بالغدات والعشیے صبح دے وقت انہوں دا ٹکانہ دکھایا جاندا ہے پھر شام دے وقت انہوں دا ٹکانہ دکھایا جاندا ہے فرمایا اگر بندہ جنت والا ہوئے پھر انہوں جنت وکھائی جاندی گے اللہ دے بندے قیامت تو بعد جنت تینوں لبنی ہے تے جے گندا بندہ ہوئے نا پھر وہ دے سامنے جہنم کر دیتی جاندی گے تے فرشتے کہندے نے بدبختہ ویکھ دے وچ تو جانا ہے اس جہنم دیاں بادیاں دندر تینوں سٹیا جائے گا آقا فرماتے نے پھر بندہ چیخا مار دے تے رو رو کر کے کہندا اللہ قیامت قائم نہ کری اللہ قیامت قائم نہ کری اللہ اکبر پتہ لگا خطرہ تیزی وقار جہنم برحق ہے ہر گندہ بندہ جہنم اندر جا کے رہے گا میرے گھر تساں دے پیر مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے کائنات دے لوگوں رأیتو ابا سمامتا بن عمر بن مالکن یا جرو قصبہو فی النار فرمایا کائنات دے لوگوں اللہ تعالیٰ نے مینوں دکھایا ہے ایک بڑا بڑا کافر ہے جدا نام ابا سماما عمر بن مالک وہ جہنم دے گڑے وچ میں آپ دیکھی ہے آقا فرماندے نے میں اپنیاں اکھاں نال اس بدبخت نو ویکھ کے آیا کہ جہنم دی اگ نے انہوں ساڑیا حتیٰ کہ وہ دا پیٹ جڑا سڑ گیا وہ دے پیٹ دیاں امتریاں پیٹ وچوں باہر نکل گئیاں آقا فرماندے نے میں ویکھی ہے وہ اپنیاں امتریاں نو کھچ کھچ کے پیٹ دے وچ داخل کر دے امتریاں پھر پیٹ چو باہر نکل دیاں پئیاں نے آقا فرماندے نے کائنات دے لوگوں اس بات نو یاد رکھو ہر گندہ بندہ جہنم اندر جائے گا ہر گندے بندے نو جہنم اندر عذاب دیتا جائے گا ایک گل کدی نہ بلاؤ بندہ گناہ کر دئیو دو جدو بندہ اے سوچ دے میں کیڑا مرنا ہے میں کیڑا کتے جانا ہے میں نو کیڑا کچھ ہونا ہے جدو آ گل بندہ سوچ دے نا
ادو بندہ تباہ و برباد ہو جاندہ ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، ذرا غور کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام وے درود محبت نال پیار نال ذوق نال شوق نال پڑھیا کرو جناب دے محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا جہنم دا تعارف کیا ہے آؤ خود میں توانو جہنم دا تعارف کرواما آقا فرما دینے ان جہنم پہلے رب دا قرآن سن لو فرمایا ان جہنم لموعدتہم اجمعین لہا سبعت ابواب۔ فرمایا سنو کائنات دے لوگو دنیا والے ہو، ہر گندہ بندہ، ہر کافر بندہ، ہر برا بندہ تے خناس بندہ، فرمایا اوڈا ٹکانا اللہ نے جہنم بنا دیتا ہے۔ محبوب جہنم کیڑی گے آقا فرما دینے اللہ سبعت ابواب۔ میرے پیغمبر دے سینے تے نازلن والا قرآن فرمایا جہنم دے اللہ نے 7 دروازے بنائے نے، جہنم دے اللہ نے 7 درجات بنائے نے، لہا سبعت ابواب۔ تے جہنم دے دروازے ہے کنج نے جڑے جنت دے 8 دروازے نے نا، جنت دے دروازیاں دا اپنا انداز ہے، جنت دے دروازیاں دا انداز ہے۔ اے جنت دا پہلا دروازہ پہلا درجہ، اے جنت دا دوجا درجہ، اے جنت دا تیجا درجہ، اے جنت دا چوتھا درجہ، یعنی جنت بلندیاں بل جاندی گے، جنت بلندیاں بل جاندی گے۔ تے جہنم اللہ نے کیویں بنائی گے؟ اے جہنم دا پہلا درجہ، اے جہنم دا دوجا درجہ، اے جہنم دا تیجا درجہ، جڈا چنگا بندہ ہوئے گا اوڈا بلند ہوئے گا، تے جڈا گندا بندہ ہوئے گا اوڈا زمین دے نیچے چلا جائے گا، اتنا جناب نیچے چلا جائے گا۔ تائیں تے میرے پیغمبر نے فرمایا آقا فرما دینے من تواضع للہ رفعہ اللہ، جڑا بندہ اللہ واسطے اپنے آپ نو جھکا دیندے اللہ نو اچا کر دیندا ہے، اللہ نو بلند کر چھڑدا ہے۔ تے جڑا بندہ تکبر کردا تے غرور کردا ہے نا، فرمایا جڑا متکبر ہوئے گا اوڈا جہنم دے نیچے در نیچے چلا جائے گا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا درا میری آقا فرما دینے کائنات دے لوگو جہنم دے اندر بڑی سخت آگے، جہنم دے اندر بڑے سخت قسم دے انگارے نے، تے بڑا سخت قسم دا عذاب ہے، سب تو کٹ عذاب، سب تو ہلکا عذاب جہنم دا سننا درا، سب تو ہلکا تسی سن لو تے سب تو سخت دا اندازہ تسی آپ لگا لو گے۔ میری آقا فرما دینے جہنم دا سب تو ہلکا عذاب ہے، جس بندے نو جہنم دے اندر سب تو کٹ عذاب دیتا جائے گا، وہ دے پیران دے اندر آگ دی جتی پہنائی جائے گی، وہ دے پیران دے اندر انگاریاں دی جتی پہنا دیتی جائے گی۔ فرمایا او جڑی آگ دی جتی ہوئے گی نا، او دے چو نکن والی خرارت دی وجہ تو اس بندے دا دماغ انج کھولے گا جویں ہنڈیا جناب چلے تے کھول دیگے، جو دا دماغ جڑا ابالے کھان لگ جائے گا، وہ دا دماغ جڑا کھولن لگ جائے گا۔ وہ اندازہ کرو جہنم دا ہلکا عذاب انج دے تے جہنم دا سخت عذاب کنج دا ہوئے گا۔ جڑا ساریاں تو کٹ عذاب ہے او دی یہ کیفیت ہے،
اور دعا کرو اللہ مینو تے تہانو جہنم دی اگ تو محفوظ فرمائے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات دے زی وقار غور کرنا دراؤ، میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال سن دے جانا، غور کر دے جانا دراؤ۔ حضرات دے زی وقار میرے محبوب علیہ السلام نے فرمایا ہلکے عذاب نال بندے دا دماغ کھولے گا۔ اللہ اکبر، اللہ تے اگلی گل تے توجہ کرنا، اللہ فرماتے نے ان المنافقین فی الدرک الاسفل من النار، فرمایا کائنات دے لوگو، فرمایا جہنم دے سب تو تھلڑے گڑے دے اندر، جہنم دے سب تو آخری گڑے دے اندر اللہ رب العزت منافقانو سٹے گا، اور منافقانو سب تو اینڈ والے گڑے دے اندر سٹیا جائے گا۔ اور میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دینے جہنمیاں دے جسم وچوں گند نکلے گا، پیپ نکلے گا، ریشہ نکلے گا تے پسینہ نکلے گا، وہ سارے دا سارا پسینہ جمع کیتا جائے گا کتھے؟ فرمایا پہلے منزل تے جڑے جہنم دے بندے نے انہاں دے وچوں گند نکلے گا، وہ دوسری منزل دے اندر جائے گا، دوسری منزل والیاں دا رل کے تیجی منزل اندر، چوتھی منزل اندر، پنجی چھٹی جہنم دے اینڈ تے اللہ تعالیٰ نے کو کھو تیار کیتا ہے، ایک گڑا تیار کیتا ہے، وہ دا نام اللہ نے بعد یہ غی رکھ دیتا ہے۔ غی دا معنی سب تو ڈونگی جگہ، سب تو گہری جگہ، سب تو نیچے والی جگہ۔ میری آقا فرماتے ہیں او دی اندر جہنمیاں دے جسم وچوں نکلن والا گند اکٹھا کیتا جاندا ہے، او دے اندر جہنمیاں دے جسم وچوں نکلن والا پیپ گند تے ریشہ اکٹھا کیتا جاندا ہے۔ اللہ او کناں نو پلایا جائے گا؟ میری آقا فرماتے ہیں لوگو جڑا بندہ شراب پیندا پیندا بغیر توبہ دے مر جائے گا، فرمایا قیامت والے دن اس بدبخت نو او جہنم دے اینڈ والے کھو وچوں پیالہ بھر کے گندے ریشے دا پلایا جائے گا، اوے گندے جناب پیپ تے گند دا پلایا جائے گا، تے دو پیالہ قریب کیتا جائے گا نا ایک کہے گا میں نہیں پینا، آسمان نہ تو وادان گیاں پیو بدبختہ جویں دنیا تے شراب پی جایا کردہ سے۔ دیکھو نا عید قریب آگئے، عید بالکل نیڑے آگئے، رمضان دا مہینہ ختم ہون لگائے، لوگ کا آرڈر بک کروا دیتے نے، میریاں 5 بوتلاں عید اندر آنیاں چاہیدیاں نے، میریاں 10 بوتلاں عید دے دہاڑے آنیاں چاہیدیاں نے، میں نو دیسی مافک نہیں، میرے واسطے بلیتی شراب دے تمام کرنا ہے۔ میں اپنے سجنہ تے بیلیاں تے بدماشاں نو کٹھیاں کیتا ہے، اسی عید والے دن رج رج کے شراب پینی ہے، اور میں ایسے نوجوان نو ایسے بھائی نو پیغام دینا چاہنا اگر میری مجلس کے اندر کوئی ایسا شرابی بیٹھا ہے سن لبے، اگر نہیں بیٹھا جتھوں تک میری آواز جا رہی ہے اگر کوئی شرابی سن دے سن لبے، اگر ٹیپ ریکارڈر دے ذریعے میری گفتگو کسے شرابی تک پہنچ جائے میں نو مخاطب کر کے کہنا چاہاں گا آج پری بوتل شراب دی، آج پریا گلاس شراب دا ایک سام در پینا ہے، میں تینوں پوچھنا اگر اس شراب دی جگہ تے اس گلاس اندر پیپ ڈال دیتی جائے، اس گلاس اندر ریشہ ڈال دیتا جائے، اس گلاس اندر خون ڈال دیتا جائے اور پھر تینوں پین تے مجبور کیتا جائے، میں نو دس تو پیئے گا، تو جواب اندر کہے گا نہیں نہیں میں مر سکنا، میں ریشہ نہیں پی سکتا، مگر سن اگر تو شراب پی لئی پھر تینوں جہنم دندرے پیپ گند تے ریشہ پینا ہی پوے گا، ایک گند تینوں پینا پوے گا جے تو دنیا تے شراب پیئے گا۔ اور دعا کرو اللہ مینو تے تہانو شراب دی گندی لعنت تو محفوظ فرمائے۔
اللہ اکبر اللہ توجہ کرنا خبرات تیزی وقار غور کرنا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال سن دے جانا حضرات تیزی وقار اے ہے جہنم دا تعارف ہن جہنم نو پیش کیویں کیتا جائے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ دیاں عدالتاں لگ جان گیاں پوری کائنات دے لوگ رب دی عدالت اندر اکٹھے ہون گے نا اللہ رب دا قرآن بیان کر دے فرمایا وَبُرِّزَتِ الْجَحِیمُ لِلْغَاوِینَ فرمایا سنو کائنات دے لوگ دنیا والے ہو فرمایا کل جہنم نو لیاندا جائے گا کل جہنم نو پیش کیتا جائے گا کیویں میری آقا فرماندے نے کائنات دے لوگو جدو پوری کائنات دے لوگ رب دی عدالت اندر اکٹھے ہو جان گے نا اللہ تعالیٰ اپنا سجا ہاتھ انج کر کے بلند کرن گے اور اللہ فرمان گے این الجبارون این المتکبرون فرمایا کتھے وے بڑے بڑے زبردست جڑے کندے سن ساڈے سامنے کوئی کھلو نہیں سکدا کتھے نے او طاقتور جنہ غریباں دیاں زمیناں تے قبضہ کیتا ہے کتھے نے او بدبخت جنہ یتیماں دا مال ہڑپ کر لیا ہے کتھے نے او ظالم جنہ بے وارتا دے حق کھا کھا کر کے کوٹھیاں پائیاں نے کتھے نے او ظالم جنہ فٹ فٹ زمین تو قتل کر دیتے نے کتھے نے جڑے کہندے سن ساڈے تو ود کے کوئی نہیں ساڈے تو کتھے نے آج جو نظر کیوں نہیں آتے بڑے بڑے لیکن کوئی رب دے سامنے بولن دی جرت تک نہیں کرے گا وہ بولن دی جرت کیویں ہو سکتی ہے سید عائشہ فرماندیاں نے میرے پیغمبر نے فرمایا لوگ قبراں دے وچوں نکلن گے سر تو بھی ننگے گل تو بھی ننگے تیڑ تو بھی ننگے پیراں تو بھی ننگے ہائے پورا جسم ننگا ہوئے گا گرمی بڑی زیادہ ہوئے گی نا اللہ اکبر اماں جی رو پیندیاں نے اور فرماندیاں نے محبوب جی کی بنے گا جدو سارے ننگے ہون گے آقا فرماندے نے میری عائشہ قیامت والے دن رب دا روب اتنا ہوئے گا کوئی کسے وال ویکھن دی جرت نہیں کرے گا اللہ کو دعا کر لو مولا کریم رمضان دیاں آخری کڑیاں نے اللہ سانو معاف کر دے اللہ سی اس قابل نہیں اللہ سی جہنم دی اگ برداشت نہیں کر سکدے ساڈے کول تے دنیا دی حبس برداشت نہیں ہوندی ساڈے کول تے دنیا دی گرمی برداشت نہیں ہوندی اسی جہنم دی اگ نو کیویں برداشت کران گے مولا کریم سانو معاف کر دے سانو جنت دے دے سانو جہنم دے نیڑیوں بھی نہ لے کر کے جائیں اللہ اکبر لا توجہ کرنا درا میرے پیغمبر فرماتے نے خالق کائنات اپنا ہاتھ بلند کر کے جملہ کہن گے کوئی بندہ جواب تک نہیں دے گا پھر اللہ خود فرمان گے انا المالکو انا المالکو آج میں مالکاں دوجا کوئی مالک نہیں آج میں سپر طاقتاں دوجا کوئی نہیں بولن والا اس تو بعد میرے پروردگار کے جدا جملہ کہن گے کہ میرے پیغمبر فرماندے نے ماما اپنے بچیاں نو چھٹ دین گیاں اللہ دے نبی تک رو پین گے رب دے فرشتیاں دیاں چیخاں نکل جان گیاں میرے پیغمبر نے فرمایا حضرت ابراہیم پیغمبر رب دے یار نے تے رب دے پیارے نے تے رب نو بڑے چنگے لگ دینے لیکن جدو اللہ آ جملہ کہن گے حضرت ابراہیم پیغمبر ہاتھ بن کے تے گھٹنیاں دے بل زمین تے ڈگ جان گے وہ کیڑا جملہ ہے وہ کیڑا جملہ ہے کاش شرابیت تینو سمجھ آ جائے کاش بدکارا تینو جہنم دا پتہ لگ جائے میں کوئی قصہ نہیں سناندا پیا میں کوئی کہانی نہیں سناندا پیا میں کوئی داستان بیان نہیں کردا پیا دنیا دیاں خبراں تے تیرا کتنا یقین ہے لوگ کہندے نے محکمہ موسمیات والے کہندے نے
اتوار والے دن بارش ہوئے گی، یہ پکا ہو جاندہ ہے، سوموار والے دن بارش ہو کے رہے گی، خبر آندی ہے سیال کوٹ اندر انج ہو گیا ہے، یہ پکا ہو جاندہ انج ہو گیا ہے۔ اور لوکاں دیاں گلاں تے یقین کرنا ہے، میرے پیغمبر دی زبان تے یقین کیوں نہیں کردا؟ او جے محکمہ موسمیات والیاں دیاں گلاں تے جنہ تینوں یقین ہے، جے کتے میرے پیغمبر دی حدیث تے تیرا یقین بن جاوے تے تو گناہ کدی نہ کرے، تو شراباں کدی نہ پیوے، تو بدکاریاں کدی نہ کرے۔ وہ یار کو گل کرن دیئے اے پہلے روزے دی بات ہے، رمضان المبارک دے مہینے دی اندر پہلیاں تراویاں میں اسے مسجد اندر پڑھیاں، پڑھ کے باہر نکلے، اے سامنے پارک دی اندر 4 بدماش بیٹھے سن، 4 کتے بیٹھے سن، 4 کمینے بیٹھے سن، 4 گندے بیٹھے سن، جڑے شراب دے نشے دے اندر توت سن۔ میں انہاں دے نام نو نہیں جانتا، میں انہاں دیاں شکلاں پہچاننا، مگر میرے دل اندر کسے دا ڈر کوئی نہیں، میں کسے تو لے کے نہیں کھانتا، میں نو کو سال دے دانے نہیں دندا۔ میں کہاں کا بڑے کمینے نے، بڑے بدبخت نے، پویوں علاقے چ جو مرضی ہون کے، میرے نزدیک کو کتے نے، میرے نزدیک کو بدبخت نے۔ رمضان دا پہلا دن انہاں شراب پیتی ہوئی، جو مرضی ہون، جڑا رب نو پیارا نہیں لگدا، او ساڈا بھی کچھ نہیں لگدا۔ پاویں او دے متھے تو سورج چڑھدا ہوئے، میں او دی گل نو، او دی جتو دے، او دی طاقت نو اپنی جتی دی نوک تے رکھنا۔ اللہ اکبر اللہ۔ رمضان دے مہینے اندر پہلے روزے جدو دروازے بند نے، شیطان بننے گئے۔ میں نے ایک بندے نے ایک جلسے کے اندر رکا بھیجیا، جناب تسی کہندے ہو شیطان جڑے نے وہ بننے جاندے نے، تے سارا کچھ جنج ہوندا پیا تے شیطان کیویں بننے گئے؟ میں آکھیا شیطان بننے نے، کئی بندے بھی شیطان ہوندے نے، کئی انسان بھی شیطان ہوندے نے، انسان تے کھلے ہی پھردے نے نا۔ اللہ فرماتے نے من الجنتی والناس، شیطان جنہ وچوں بھی ہوندے نے تے شیطان انساناں وچوں بھی ہوندے نے۔ ایک جڑے انسان دی شکل اندر شیطان نے، وہ دندناں دے پھردے نے، وہ گلیاں بازاراں دے اندر شراباں دے نشیاں دے اندر تت پھردے نے، اور آرڈر بک کرواندے پھردے نے بدبخت۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا درام حضرات تیزی وقار غور کر دے جھانا دراؤ۔ میں کمیں اللہ نے طبیعت انج دی بنائیے نہیں برداشت ہوندیاں ساریاں گلاں۔ اسے دن دی گل اسی تے تراویاں پڑھ دے پے، ادھر پڑھا ایک بندے نے جناب فل آواز نہ گانے لائے نے، جو تیرے دی انیاں تراویاں پریشانی بنی۔ یقین جانو میرے نال 2-4 جماعتی ساتھی اسی کندھ ٹپ کے گئے ہاں، جے کتے نال نہ ہوندے شاید میں ہوندے گل پہ جاندا، اس بدبخت دے میں گل پیندا۔ کمینے رمضان دا مہینہ ہے، پہلی دیہاڑی ہے، پہلی رات ہے، رب دیاں رحمتاں نے، جنت کلی ہو گئی ہے، حورا انتظار کر رہی نے، تے تو کیڑے کام لگا ہویا ہے؟ اللہ اکبر اللہ، توجہ کرنا دراؤ حضرات تیزی وقار غور کرنا دراؤ۔ میرے پیغمبر نے فرمایا، آقا فرما دینے اللہ جملہ کیڑا کہن گے، بس جملہ نکلے گا لوگ رو پہن گے، لوگاں دیاں چیخاں نکل جان گیاں، محبوب جیو کیڑا جملہ ہے؟ میری آقا فرما دینے اللہ انج فرشتیاں نو اشارہ کر کے فرمان گے، اے میرے فرشتیوں لے آؤ جہنم، لے آؤ جہنم، بس جملہ نکلے گا تے لوگ جڑنے جناب ڈگ پین گے، پھر اعلان ہوئے گا وامتاز الیوم ایھا المجرمون، وہ مجرموں الگ ہو جاؤ، وہ گندیوں تے بدکاروں الگ ہو جاؤ۔ میری آقا فرما دینے جہنم نو لے آندا جائے گا، یؤتا بجہنم لہا 70 الف دمام، ہرنا جہنم نو 70,000 زنجیراں دے اندر جکڑیا ہوئے گا، فرشتیاں نو کٹ کے پھڑیا ہوئے گا، وہ ہتھاں چو چھوٹ چھوٹ کر کے بجے گی، اور کبے گی لے آؤ مجرم انہاں نو کھا جاواں تباہ کر جاواں۔ اللہ اکبر تے مجرم لے آم دے جان گے، کمیں دے مجرم ہون گے؟ 302 دا مجرم تو ویکھی آئے، قتل دا مجرم تو ویکھی آئے، دے کیٹی تے زنا
कायनात दा मुजरम तू देखिए, लेकिन ना जा मैं तेनू रब दे मुजरम बखावा। अल्लाह दे मुजरम किवें रब दी अदालत अंदर पेश कीते जाणगे। अल्लाह फरमाते ने खुजूहु फगुल्लूहु सुम्मल जहीम सल्लूहु। फरमाया कायनात दे लोगो संगलां नाल जकड़ दिता जाएगा जालिमां नू और जहन्नम दे गड़ विच सुटिया जाएगा। मुख्तलिफ हालतां होणगियां लोगां दियां। मेरे पैगंबर सलातो व सलाम दे सीने ते नाज़िल होने वाला कुरान बयान कर दे। फरमाया वमन आरदान जिक्री व इन्ना लहू मईशतन ज़नका व नहशुरुहु यौमल क़ियामत यामा। कई बंदे जदे खोणगे ओ कब्रां चों निकाले जाणगे ते निकालदियां नाल अखां तो अन्ने कर दिते जाणगे। उन्हां नूं अखां चों कुछ नजर नहीं आएगा। फिर वो डिगदियां टहदियां जहन्नम दे गड़ विच सुटे जाणगे। एक इंज दे मुजरम होर किवें दे मुजरम होणगे। अल्लाह फरमाते ने बतरल मुजरिमीना यौमा इज़िम मुकर्रनीना बिल असफाद सराबीलुहुम मिन कतरानिम व तगशा वजूहहुम अन्नार। फरमाया कायनात दे लोगो कईयां बंदियां नूं अग दियां लगामां पहनाइयां जाणगियां, अग दियां हथ कड़ियां पहनाइयां जाणगियां, अग दियां शलवारां पहनाइयां जाणगियां और उन्हां दे सिरां उत्ते अग दा खौल कर दिता जाएगा। एवें सर्दियां सर्दियां वो जहन्नम दे गड़े विच सुटे जाणगे। एक और तरह दा भी मुजरम है। अल्लाह फरमाते ने वनहशुरुहुम यौमल क़ियामत अला वजूहिहिम उम्यम व बुकमम व सुम्मा मअवाहुम जहन्नम। फरमाया कई मुजरम आणगे जदों कब्रां चों निकलणगे अखां तो अंधे कर दिते जाणगे, कन्नां तो बहरे कर दिते जाणगे, ज़बान तो गूंगे कर दिते जाणगे, लत्तां तां नूं कर दित्तियां जाणगियां, सिर थल्ले नूं कर दिते जाणगे। मेरे पैगंबर दे सहाबी सुन के कंब पे सोनिया लत्तां तानू सिर ठानू। फरमाया हाँ। सहाबी कहते सोनिया बंदा तेंज टोरी नहीं सकता। आपने फरमाया जेड़ा रब बंदे नू पैरां ते चलान दी कुदरत रखदा है वो हत्थां ते चलान दी भी कुदरत रखदा है। कल रब चलाएगा मुजरिमां नू जेड़े दुनिया ते पुठे चलदे सन। दुनिया ते मुफस्सिरीन फरमाते ने ये उन्हां लोगों का हाल होएगा जेड़े दुनिया ते पुठे चलते सन। पुठे का मतलब की है? यानी जिमें शरीयत कहती सी ना वो उल्ट चलते सन। शरीयत ने आखिया दाढ़ी रखो, ये कहता मैं नहीं रखनी। शरीयत ने आखिया अपनी शलवार टखनिया तो उच्ची रखो, ये कहता नहीं मैं थले रखनी। पुठा चलता कि नहीं चलता? शरीयत ने आखिया औरतां दी मुशाबत ना करो, इन्हें आखा मैं सतारी वाले सूट पाने ने, मैं सतारी वाले सूट पाने ने, मैं जनाब मुकम्मल मेकअप करना है, मैं मुकम्मल तैयार होना है और मैं लंबे लंबे। कई बंदियां दी इंज दियां हालतां पता ही नहीं लगता कि बदबख्त इंसान या जनानी है। जेड़े कपड़े पहले औरतां पादियां सन हुण मर्द पा रहे, फिटिंग वाले सूट चल रहे हैं, एडियां एडियां तंग पैंटा। मैं हैरान हाँ भी वो पैंट च वड़ पता नहीं किवें जांदे ने। साडे एक उस्ताद ने उन्हां कोलों किसी ने मसला पूछा, कहन लगे जी ये दसो जेड़ा बंदा पैंट पावे ओदी नमाज हो जाती है? उन्हां अगों बड़ा अजीब जवाब दिता। वो कहंदे ने भी जिन्हें पाई होवे ओदी हो जाती, जेड़ा ओदे मगर खड़ा होवे ओदी कोई नहीं हुंदी। ओदी किवें होनी है भाई? उन्हें तो पैंट ही वेखनी है। अल्लाह अकबर। हर काम उल्ट कर रहे हैं। जिमें पैगंबर ने आखिया औरतां जो आखिया औरतां मर्दां दी मुशाबत कर लग पईयां, जो मर्दां नूं आखिया मर्दां औरतां दी मुशाबत शुरू कर दी। अल्लाह अकबर। अल्लाह तवज्जो करना, खदरा तेजी वकार गौर करना, डराओ। मेरे पैगंबर ने फरमाया, आका फरमाते ने लत्तां तानू ते सिर थल्ले नूं किन्ना दे जड़े दुनिया ते जनाब इंज करया करदे सन, शरीयत दे हर काम दी मुखालफत करदे सन, उल्ट करदे सन। जिवें हदीस ने आखिया ओदे उल्ट कर दिता। अज अल्लाह ने इन्हां नूं उल्टियां कर दिता है।
अज रब ने इन्हां पुठियां कर दिता है। अल्लाह अकबर, ए मुजरम ने जहन्नम दे नहीं समझ आई। थोड़ी जी और तवज्जो करना दराओ। बुखारी शरीफ अंदर बैत मौजूद है। मेरे यार तुसां दे पीर मुर्शद जनाब दे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका फरमाते ने कायनात दे मेरे पैगंबर दी आदत मुबारका, मेरे पैगंबर रोजाना अपने सहाबा दे अंदर बैठ जा कर दे। आका फरमाते ने तुहाडे चो किसी ने ख्वाब वेखिए, मैनू ख्वाब दसो ना, मैं तुहानू ख्वाब दी ताबीर दसांगा। ते जिन्हें ख्वाब वेखिया हुंदा अल्लाह दे पैगंबर अगे बयान कर दिंदा ते मेरे पैगंबर ताबीर बयान कर देंदे। एक दिन आका फरमाते ने, हाँ भाई तुहाडे विचों ख्वाब किने वेखिया है? कोई ना बोलिया। आका फरमाते ने, चलो अज मैं तुहानू अपना ख्वाब सुना देना वा। पिछली रात मैं एक ख्वाब वेखिया है। महबूब तुसी किहड़ा ख्वाब वेखिया है? आका फरमाते ने, मैं सुता पिया सा, सुतिया सुतिया मेरे को दो फरिश्ते आ गए। एक दा नाम जिब्राइल सी, एक दा नाम मीकाइल सी। दोवें फरिश्ते मेरे को आ गए और मैनू ले करके चले गए। अल्लाह जहन्नम दियां सैरा खुरिया ने मैनू जहन्नम दिखाई गई है ना। आका फरमाते ने, मैं की वेखिया? एक बंदे उन्होंने जमीन ते लिटाया गया है, ओदे सिर दे थल्ले एक बड़ा बड़ा पत्थर रखिया है। एक फरिश्ता उतने जिन्ना दे सिर दे थल्ले पत्थर नाम वड्डा वड्डा पत्थर लैके फरिश्ता खड़ा है। जोर नाल ओदे सिर दे उत्ते मारदा है। दोवां पत्थरां दे दरम्यान अंदर उस बंदे दा सर कुचला कुचला जांदा है। फरिश्ता जांदा है दूसरा पत्थर लैण वास्ते। जिन्नी दिन वो पत्थर लैके वापस आंदा है, मेरे आका फरमाते ने ओदा सर दोबारा ठीक कर दिता जांदा है। वो फिर पत्थर मारदा, फिर सर कुचल दिंदा है। वो फिर नवा पत्थर लै करके आंदा, सिलसिला चलदा पिया। मैं आख्या जबरील किहड़ा बंदा है? हजरत जबरील कहंदे ने, महबूबा अगे चलो तुहानू फिर दसांगे किहड़ा बंदा है। आका फरमाते ने, मैं अगे चलन लग पिया। चलदियां चलदियां मैं एक और बंदा वेखिया, वो किंज दा बंदा है? मेरे पैगंबर फरमाते ने, वो बैठा है और फरिश्ते दे कोल एक बड़ी वड्डी किस्म दी छुरी है ना। अल्लाह ओदे ऐस फराश तो दाखिल करदा है, इथों दाखिल करदा ते चीरदा जांदा है, चीरदा जांदा है। चीरदियां चीरदियां ओदा सारा जबड़ा कन तक चीर दिंदा है। अल्लाह फिर दूसरे पासों दी हो के ऐस जबड़े वाल आंदा है, इथों चीरना शुरू करदा है। ओदे जनाब ए कन तक चीरदा है। वो इधर वाला जबड़ा दुरुस्त कर दिता जांदा है। वो इधर आंदा है, फिर दूसरा दुरुस्त कर दिता जांदा है। एवें ही कम चलदा पिया है। मर्दा कितियां जबरील किहड़ा बदबख्त है। हजरत जबरील कहंदे ने, महबूबा अगे चले चलो तुहानू फिर दसांगे। आका फरमाते ने, मैं फिर अगे चलिया। चलदियां चलदियां मैं की वेखिया? एक तनूर बनया होया है अग वाला। वो अंदर बड़ी तेज अग चलदी पई है ना। वो थल्लों बड़ा खुला है, वो तोदा मुंह जड़ा बड़ा सारा है। मैं जरा करीब होया और करीब करके मौत अंदर नजर पाई ते की वेखिया? वो अंदर मर्द भी नंगे ने, वो अंदर औरतां भी नंगियां ने। मर्दां दे जिस्म ते भी कपड़ा कोई नहीं, औरतां दे जिस्म ते भी कपड़ा कोई नहीं। एक फरिश्ता उत्ते खड़ा है, अग विच बड़ी तेज चलदी पई है ना। वो जनाब विचों निकलण दी कोशिश करदे ने। जिहड़ा बंदा बाहर निकल लगदा है, ओदे सिर ते लोहे दा हथौड़ा मारदा है, वो फिर थल्ले गिर जांदा है। जिहड़ी औरत निकलना चाहती है, ओदे सिर उत्ते हथौड़ा मारदा है, वो फिर नीचे चली जाती है ना। आका फरमाते ने, मैं पूछया जबरील किहड़ा बंदा है, किहड़ियां औरतां ने? हजरत जबरील कहंदे ने, महबूबा चले चलो अगे चले चलो तुहानू बाद अंदर दसने आओ। आका फरमाते ने, मैं और अगे गया, मैं देखा कि नहर चलदी पई है ना। वो नहर खून दी भरी हुई नहर है। ओदे अंदर पानी कोई नहीं, ओदे अंदर खून बहंदा पिया है। ओदे दरम्यान अंदर एक बंदा खड़ा होया है ना। वो कदी डुबदा है, कदी तैरदा है, कदी फिर डुबदा है, फिर उठदा है। वो बड़ी मुश्किल नाल किनारे ते आंदा है। जदों किनारे ते पहुंचदा है, किनारे ते एक फरिश्ता खड़ा होया है ना।
ਉਹਨੂੰ ਆਵਾਜ਼ ਮਾਰਦਾ ਹੈ ਜਦ ਮੂੰਹ ਖੋਲ ਕੇ ਉਹਨੂੰ ਆਵਾਜ਼ ਮਾਰਦਾ ਤਾਂ ਉਹਦਾ ਹੱਥ ਫੜ ਕੇ ਉਹਨੂੰ ਬਾਹਰ ਕੱਢ ਲਵੇ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਦੋਂ ਆਵਾਜ਼ ਲਗਾਉਣ ਵਾਸਤੇ ਉਹ ਮੂੰਹ ਖੋਲਦਾ ਹੈ ਨਾ ਤੇ ਫਰਿਸ਼ਤਾ ਪੱਥਰ ਚੁੱਕ ਕੇ ਤੇ ਉਹਦੇ ਮੂੰਹ ਅੰਦਰ ਏਡੇ ਜ਼ੋਰ ਨਾਲ ਮਾਰਦਾ ਹੈ। ਉਹ ਫਿਰ ਦਰਿਆ ਤੇ ਉਸ ਨਦੀ ਦੇ ਦਰਮਿਆਨ ਅੰਦਰ ਜਾ ਡਿੱਗਦਾ ਹੈ। दे पासियो गिरतों आने वाले हो, मैं अपनी गल नहीं सुनांदा पिया, मैं किसी अखबार की गल नहीं सुनांदा पिया, मैं किसी डाइजेस्ट की गल नहीं सुनांदा पिया। ये हदीस जे, ये हदीस जे, ये पैगंबर दी हदीस जे, ये मेरे पैगंबर ने फरमाया है, ये मेरे आका ने फरमाया है। वो लोगों दियां गल्लां ते यकीन करने वाले हो, ये मेरे पैगंबर ने दसिया जे। आका फरमाते नो फिर दरम्यान अंदर डिग जांदे तो फिर तैर के करीब आंदा है। वो फिर आवाज लगांदा मैनू बाहर कढ ले। वो फिर उहदे मुंह अंदर पत्थर मार देंदा है। अल्लाह इह ही हालत चलदी पई है ना। मैं पूछा जबरील केड़ा केड़ा बंदा है? जबरील कहंदा महबूब आओ हुण तुहानू दसनिया केड़ा केड़ा बंदा। फरमाया सब तो पहला बंदा जिहदे सिर दे थल्ले पत्थर उत्ते पत्थर मार के उहदा सिर कुचला कर दिता गया है। गल सलातु सलाम ने जबरील दसदे ने महबूब सोनिया ये तुहाडी उम्मत दा बंदा है जिन्हें पहले कुरान याद किया फिर कुरान नू भुल गया, फिर कुरान दियां आयतां ते अमल करना छड़ दिता, फिर कुरान दियां गल्लां ते अमल करना छड़ दिता। कुरान दा हाफिज भी गे झूठ भी बोलदा है, कुरान दा हाफिज भी गे गाने भी सुनदा है, कुरान दा हाफिज भी गे बदकारियां भी करदा है, कुरान दा हाफिज भी गे जिना भी करदा है, कुरान दा हाफिज भी गे रज के जबान च झूठ भी बोलदा है, कुरान दा हाफिज भी गे शराब भी रज के पींदा है। फरमाया ओ बंदे जिन्ने कुरान दी कदर नहीं कीती ते जदों नमाज दा टाइम हो जांदा सी ना ये अपने बिस्तरे तो सिर चुकिया नहीं सी करदा, इंज जिवें दा सिर भारा हो जांदा सी। अज अल्लाह ताला ने सजा दित्ती है कयामत तक एदा सिर इंज ही कुटिंदा रहेगा। ओए हाफिजो कुरान दियो, ओ बेनमाजो, ओ नमाज दे वक्त ऐसी रूह मंदर सोन वाले हो, वेखिया जे किते कयामत वाले दिन तुहाडियां ये हालतां ना बन जान। अल्लाहु अकबर, ला तवज्जो करना जरा मेरे पैगंबर ने फरमाया। आका फरमाते ने फिर मैनू दूसरे बंदे दे मुतल्लक खबर दी गई है। अल्लाह जबरील कहते ने महबूबा वो जरा दूसरा बंदा है ना जिहदी इत्थों लग के चबाड़ इत्थों तक चीर दी जाती है, फिर इधर वाली बात इत्थों तक चीर दी जाती है, ये जिहदे जबड़े चीरे जा रहे ने वो बदबख्त जिहड़ा दुनिया ते झूठियां गल्लां फैलाया करदा सी, घरों गल करके टुर पैंदा, एदे कोल बैठा इनू भी दस दे, ओदे कोल बैठा उन्नू भी दस दे, झूठियां गल्लां फैलाण वाला, जबान चो गीबतां ते चुगलियां करन वाला, मुसलमानां दियां झूठियां गल्लां फैलाण वाला, अज इस बदबख्त दे जबड़े चीरे जा रहे ने, एदी जबान एदे कंट्रोल अंदर नहीं सी, अज एदी जबान नू कंट्रोल अंदर कीता जा रही है। अल्लाह अकबर का फरमांदे ने फिर मैनू जबरील ने दसिया महबूबा वो जड़े तनूर अंदर बंदे ते औरतां सन, वो बंदे ते औरतां ओ सन जड़े दुनिया ते जिना करया करदे सन, जड़े दुनिया ते बदकारियां करया करदे सन, जड़े दुनिया ते अपनियां पाक बीवियां छड़ के ते बाहर मुंह मारिया करदे सन, जड़े दुनिया दे अंदर अपनियां अच्छियां बीवियां छड़ के ते बाहर दफाया करदे सन, ते जड़ियां औरतां अपने खामद दा जनाब घर छड़ के ते बाहर दफाया कर दियां सन, अज उन्होंने जनाब तनूरां दे अंदर सुट के इंज दा अज़ाब दिता जा रहा है। फिर जबरील अमीन ने दसिया महबूबा ओ जड़ी नदी दे अंदर बंदा है महबूब सुनिया सूद खोर बंदे जड़ा लोकां कोल सूद लिया करदा सी, सूद लैंदा भी सी, सूद दिंदा भी सी, अज उस बदबख्त नूं अल्लाह ताला ने सजावां दे दित्तियां ने। आओ आओ
اپنے گریبان اندر نظر پا کے دیکھو کتے سود تے نہیں کھا رہے, کتے زنا تے نہیں کر رہے, کتے بدکاریاں تے نہیں کر رہے, کتے بے نماز تے نہیں, ہاں کتے مالک نو ناراض تے نہیں کر دیتا. دنیا دا بڑا سوچئے, آج آخرت دا سوچو. آج رب نہ کھڑے پہ جاؤ, آج رب نہ کھڑے پہ کی آکھو. آج اللہ جنت لے کے جانے اونی دیر تک نہیں مسجدوں نکلنا جنی دیر تک تو جنت نہ دیتی. اور اپنے چھوٹے چھوٹے بچیاں تو ہی سبق پکڑو. آج بچے کہندے نے بابا میں جتی لے کے چھڑنی ہے, میں کپڑے لے کے چھڑنی ہے. ایک کہندا بیٹا میرے کول پیسے کوئی نہیں, بیٹا ماں دی گودی چ ڈگ دے, کہندا اماں جتی لینی ہے. وہ اودوں ماں دی گودی چ اٹھ دے جدو جتی کپڑے لے لیندے آسمان نہ تو آواز آندی ہے. ایک ماں دا بچہ ماں نال کھڑے پہ کے جتی کپڑے لے رہی ہے. میں رب 70 ماما تو ود کے پیار کرنا اور میرے نال کھڑے پہ کے میرے کو جنت لے لو, میرے نال کھڑے پہ کے میرے کو اپنے گناہ معاف کروا لو, میرے نال کھڑے پہ کے مینوں کہو اللہ جنت دے میں تانوں جنت دیواں. میرے پیغمبر نے فرمایا اللہ نے تانوں عذاب دے کے کی کرنا ہے, اللہ نے اپنے بندیاں نو جہنم چ سٹ کے کی کرنا ہے. وہ بندے رب دے ہی نہیں جڑے مالک دا در چھڑ کے غیر دے در تے جاندے نے. آؤ اللہ دے در تے آ جائیے. اللہ اکبر, اللہ توجہ کرنا, قدرات تیزی وقار غور کرنا. دراؤ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ایک در روندیاں پیاں نے جہنم دی اگ نو یاد کر کے میرے پیغمبر آ گئے. آقا فرماندنی عائشہ روندی کا تو پئیے محبوب جی میں نو جہنم دیا گی یاد آ گئی ہے. کون عائشہ وجہ دے سر تے دوپٹہ سورہ نور دا اونوں ڈر لگ دے اج دی بے پردہ عورت نو ڈر کیوں نہیں لگدا. وہ جہنم دی عذاب تو روندی پئیے اج دی عورت بازار اندر بے پردہ پھر دی پئیے. اللہ آئیے آئیے اپنی آخرت دا فکر کیجئے, آئیے آئیے جہنم دا فکر کیجئے. حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ کے تعالی علیہ ایک در رات دے ٹائم نماز پڑھ دے پہنے, نماز اندر قرآن دیاں تلاوتاں ہو رہیاں نے. اس مقام تے آ گئے ذل اغلال فی عناقہم, قیامت والے دن برے بندیاں دے گلاں دے اندر اگ دے توک ڈال دیتے جان گے. حضرت عمر بن عبدالعزیز رون لگ پے اور روندیاں روندیاں ساری رات لنگ گئی. فجر دے وقت تک روندے رہے. وہ ساری رات روندے نے, تو ساری رات فلم دیکھنا ہے, وہ ساری رات سبحان دے نے, تو ساری رات شراب پینا ہے, وہ ساری رات رب کو ڈر دے نے, تو ساری رات دبدیاں نہ فرمانیاں کرنے. وہ اینا ڈر دینے تو اتنا بے خوف ہے, کیا تو مرنا نہیں, کیا تو جہنم اندر جانا نہیں, کیا تو رب دی عدالت اندر کھڑے کھونا نہیں ہو میرے بھائی. اللہ اکبر, اللہ توجہ کرنا. دراؤ حضرت محمد بن منقدر رحمت اللہ کے تعالی علیہ اگ نو یاد کر کے رون لگ پیندے. اکھاں چوں آنسو نکل دے نا, آنسو لے لے کر کے اپنے پورے چہرے تے مل دے, اور نکل دے تے اپنے بازواں تے مل دے, اور نکل دے تے اپنے سینے تے آنسو مل لگ پیندے. لوگ کہندے جی کیوں کر دیو, آپ فرما دے مینوں پتہ چلیے اگ دے ڈر تو رو کے جڑا آنسو نکلے گا جتھے جتھے لگے گا تے جہنم دی اگ نہیں لگے گی. میں چاہنا وا میرا پورا جسم جہنم دی اگ کول بچ جائے. اللہ اکبر, میں کدی سوچیے تو کدی سوچی آئے, میں کدی غور کیتا تو کدی غور کیتا. آج اپنی آخرت دا فکر کیجئے, اپنے مر جان دا فکر کیجئے. خالق کائنات دا قرآن فرمایا ان جہنم کانت مرصادا للطاغین مآبا لابسین فیہا احقابا لا یذوقون فیہا بردا ولا شرابا الا حمیما وغساقا. اے جہنم ہے, اے دنیا دیاں گلاں نہیں, اے میرے پیغمبر دی زبان چو نکلیاں حدیثاں نے.
پتہ نہیں دوبارہ رمضان آئے کہ نہ آئے، پتہ نہیں الوداعی جمعہ دوبارہ میرے تیرے مقدر اندر آئے کہ نہ آئے۔ نماز جمعہ تو بعد آج رب نال کھیڑے پہ جاؤ، آج رب کو جنت لے کے جاؤ، آج مغفرت لے کے جاؤ۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔